پھر میرے آقا نامدار نے فرمایا ابو ہریرہ اے پخانے نو ویکھ رہا ہے اعلیٰ قسم دے کھانے جنہ دی خاطر تیرا سر کردا پھر دے تسا کمائی کر دے سو انہاں پیسے نال اعلیٰ قسم دے کھانے لے کے پکا کے انہوں کھاندے سو آج تھوڑے اعلیٰ قسم دے خوراک دا اے عالم ہے ابو ہریرہ لیلاں تے ٹاکیاں ویکھ رہے جو او لباس نے جڑے فخری طور پہ تسا پا کے اپنے لفظاں دے اندر کدے شادیاں تے جاندے سو کدے کسے فنکشن تے جاندے سو کدے اپنے آپ نو وڈیرا سمجھ کے پا کے جاندے سو ابو ہریرہ اے کپڑیاں دی حالت ہے پھر میرے آقا نے فرمایا ابو ہریرہ آ جڑی ہڈیاں ویکھ رہا ہے وہ اعلیٰ قسم دے گھوڑے نے سواریاں نے جن میں اتنے بندہ سوار ہو کے کدے انج جاندا سی کدے انج جاندا سی اج اے عالم ہویا پیا ہے وہ اللہ دے بندیا میرا آقا نامدار نے ساری حقیقت کھول کے ابو ہریرہ نو سمجھا دیتی ہے میرے سونے نبی بھی رومن لگ پیندے نے ابو ہریرہ بھی رومن لگ پیندے نے اے دنیا دا انجام ہے وہ اللہ دے بندیا دنیا دے ہر چیز دا انجام ہوئے گا مگر رب والیاں چیزاں اللہ دے نسبت والیاں چیزاں جنہیں اللہ دے راہ تے خرچ ہو گئیاں نے انہاں دے انجام نہیں انہاں دا انجام نہیں بلکہ انہاں چیزاں دا آخرت دے اندر مل پہ جاوے گا ان آپے سمجھ جنہاں دی خاطر سا دین نو چھڑیاؤ عجیب و غریب دین دے گیا ساؤ عجیب و غریب گلا بنا کے رب دے فضل و رولن دی خاطر اگر بہانے بنانے آؤ مکر بنانے آؤ اس دی اے حقیقت وے وہ اللہ دے بندے آؤ دھوپ پھل ہوئے آج دا مسلمان پیر دی خاطر سب کچھ کر لیندہ میں کہا پیر دی خاطر بھی کر پر پیر دی خاطر میرے نبی دے دین نو نہ چھڑے اے حقیقت ہی تیرے سامنے جڑی واضح طور تے اس حدیث پاک نے بیان کر دیتی ہے اللہ دے بندیاؤ اگلی روایت میرا آقا نامدار نے فرمایا اے دنیا ظاہری اعتبار نال مٹھی ہے سر سبز ہے بڑی پیاری لگدی ہے مٹھی لگدی ہے آوے تے خوشی ہوندی ہے چلی جاوے تے غم ہوندا ہے ساڈے گھر دا آٹا مک گیا پیسے کوئی نہیں کیویں سرکت چلانا ہے وہ اللہ دے بندیاؤ اس دی سر سبزی نو نہ ویکھ اس دی مٹھائی نو نہ ویکھ اس دی جناب والا ملائم پشت نو نہ ویکھ اس دی حقیقت ویکھ میرے سونے نبی نے فرمایا ہے اللہ تعالیٰ نے دونوں اپنے اسلاف دا جان نشین بنایا ہے اپنے بزرگاں دا نیکاں دا پیاراں دا سونیاں دا جان نشین بنایا ہے اس دنیا دے اندر تاکہ تسی چنگے عمل کر کے لے آؤ میرے سونے نبی نے فرمایا اے میری امتیو بنی اسرائیل انہاں تک تباہ نہیں ہوئے جنہ تک دنیا دی مال فتوحات انہاں تے عام نہیں ہو گئیاں فتوحات انہاں تے جناب والا کھل نہیں گئیاں انہاں تک تباہ نہیں ہوئے جس وقت دنیا دا مال وافر آ گیا اس وقت وہ بے دین ہوندے گئے اس وقت زیورات دے چکراں دے اندر پیندے گئے عورتاں دے چکراں دے اندر پیندے گئے تباہ ہو گئے برباد ہو گئے ہلاک ہو گئے وہ اللہ دے بندیا ایک ہاتھ دے اندر رکھنا چیز نو ہاتھ دے اندر رکھنا ہو رے چیز نو دل دے اندر رکھنا ہو رے میرے نبی نے دین دا لوکاں نے ہاتھ دے اندر مجبوری تحت رکھیا ہے پر دل دے اندر اس نو جگہ نہیں دیتی اس نو مکی دے پر برابر بھی نہیں سمجھیا تا لوگ ہمیشہ آخرت والے قائم رہنے تا لوگ ہمیشہ آخرت والے کدے نہ سنے گا انہاں دی نماز قضا ہوئی کدے نہ سنے گا انہاں دا گھر دا پردہ ختم ہویا ہے کدے نہ سنے گا انہاں دے اندر بے دینی آئی ہے ہمیشہ دنیا دار لوکاں دے اندر آندی ہے نگلی گالوں توجہ دے نال سماعت کرنا ہے بڑی قابل غور تیرے سامنے گلا بکرنا اللہ کرے تینوں سمجھ آ جاوے اگلی حدیث پاک
یہ دنیا کی ہے، اس دا مال کی ہے، جاہو جلال کی ہے۔ آقا نے مثال دے کے سمجھایا ہے۔ راوی حضرت مستورد بن شداد رضی اللہ تعالیٰ عنہ، میرے سونے نبی نے فرمایا اس دنیا دی مثال ہے آخرت دے بدلے دے اندر، آخرت دے مقابلے دے اندر انج دی ہے جویں تھاڈے وچوں کوئی بندہ سمندر دے اندر، سمندر دے پانی دے اندر انگل پاوے، انگل ڈوب کے باہر کڈے۔ آقا نے فرمایا کنا پانی آوے گا؟ پانی ہوئے سمندر دے اندر رہ جاوے گا، صرف انگل بھجے گی، جب تو بعد سک جاوے گی۔ میرے سونے نبی نے فرمایا اے انسانوں، اے میری امتیوں، اس دنیا دی حقیقت آخرت دے مقابلے دے اندر رہی ہے۔ وہ اللہ دے بندیا جیڑی دنیا اینی ہوئے حقیقت ہوئے اندے تے مر جانا، نہ کسی دین دی گل تے غور کرنا ہو، نہ اللہ دے قرآن دے فرمان تے غور کرنا ہو، نہ نبی دی حدیث تے غور کرنا ہو۔ یہ دنیا دار تے بے دین لوکاں دا کم ہوندا ہے۔ اللہ جس نو ہدایت دیندا ہے اس دا سینہ مدینہ چ بنادا ہے، اس دا سینہ لانتی دنیا دی واری آوے تو دیر رات کملا ہویا پھرے، دین دی واری ہوئے تو اعتراض ڈاوے، تینوں قدر ہی نہیں اللہ دے قرآن تے دین دی۔ ہاں جی اس دی قدر ہوندی تے کدے بھی تو دنیا نو مقدم آخرت تے نہ کردا، آخرت نو مقدم ہر دنیا دی چیز اتے کردا۔ ہاں جی حقیقت تے ایسا واضح پہ کرنا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اگلی روایت نو بیان کرتے پہنے، آقا نامدار دے نال صحابہ کرام رستے دے اندر جا رہے سن، ایک بکری دا مردہ بچہ، مردار بچہ پیا ہے، مرا ہویا ہو۔ سونے نبی اے نہیں فرمایا ہو یا یہ عمل نہیں کیتا ہو انجنک نو بو نال ولیٹیا جاوے۔ آقا اوتھے رک گئے نے، صحابہ نو فرمایا اے میرے یارو آ بکری دا مردہ بچہ کیا تھاڈے وچوں کوئی انج دا بندہ ہے جڑا ایک درہم دے بدلے اس نو خرید لوے؟ دوسری روایت وچ آندا ہے آقا نے فرمایا کیا اس مردہ بکری دے بچے دی قیمت اس دے مالک دے نزدیک ایک درہم برابر ہے کہ نہیں؟ عرض کرتے ہیں یا رسول اللہ اس دی کوئی قدر و قیمت نہیں، ساڈے وچوں کوئی بندہ ایک درہم دے بدلے اس مردہ بکری نہیں خریدے گا۔ سنے نبی نے فرمایا جویں تواڈے نزدیک اے دنیا دا مردہ بچہ جی بکری دا مردہ بچہ کوئی قدر و قیمت نہیں رکھدا، کوئی وقت نہیں رکھدا، فرمائے وے رب دے نزدیک دنیا کوئی قدر و قیمت نہیں رکھدی۔